27 مرتبہ نبی پاک دی زبان چو جنت دی بشارت پان والے تے فکر آخرت کنی تے سانو کنی، یہ بھی غور کر لو نا۔ ایک ہم ہیں کوئی فکر ہی نہیں، نماز پڑھیے پویں نہ پڑھیے کوئی فکر نہیں، جے کوئی کہہ بھی دے نا اور نماز پڑھیا کر یار زندگی موت دا کوئی پتہ نہیں، تے انہوں اگوں گلاں کردا ہے۔ وہ کہندا سی ویکھے نے نمازی بڑے حالے تے جوانی ہے، پڑھ لگے نمازاں بڑا ٹائم پہ حالے تے پتہ ادو لگتا جدوں اسرائیل تے سنگی تے نو رکھ دیندے نا چل تے پھر ضرورت ہی نہیں، میں نا تو نہیں لینا۔ ساڑھے قصور وچ نا بہت بڑے تعلیمی افسر 18ویں گریڈ دے فوت ہو گئے نے، اللہ انہوں نے حالت رحم کرے، ویسے تو چنگے سن، نماز نہیں سن پڑھ دے۔ دوستہ کہنا کہ سر جی نماز پڑھیا کرو، کہتے بڑا وقت پڑھ لیں گے، نہ پچھلے سال پتہ نہیں لگا اچانک ہی موت آ دوران سروس، اور کسی بندے نے کوئی پتہ نہیں، اپنی جوانی تمان نہ کرے اگر اے تو 2-4 نمازاں پڑھ لینا تو سمجھنا میرا اپنو راضی کر لے۔ میں تجھے اس ہستی کے بارے میں بتاتا ہوں جس ہستی کو میرے پیغمبر نے 27 مرتبہ جنت کی بشارت دی، تو فکر آخرت کتنی ہے اللہ۔ آؤ سنو ذرا حدیث پاک میں جان دے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حسن درجے دی عزیز، سنن ابن ماجہ حدیث نمبر 4267، میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے تیسرے خلیفہ آپ دے دور دماد جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اینی فکر آخرت کر دے، آخرت کولو قبر قیامت کولو اینا ڈر دے۔ سنن ابن ماجہ میں حدیث ہے، اللہ اکبر، آپ فرمایا کر دے جدوں بھی قبرستان جان دے قبر تے کھڑے ہو کے مسلسل روئی جان دے، مسلسل روئی جان دے، اینا رون دے رو رو کے آپ دی داڑھی مبارک آنسوان تر ہو جان دی۔ پوچھن والا پوچھ دے اے عثمان رضی اللہ تعالیٰ عنہ، تسی دے او ہستی ہو جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک باری نہیں 2 باری نہیں 20 مرتبہ تو زیادہ 27 مرتبہ اپنی زمان نبوت نل جنت دی بشارت دیتی، تو ہون بھی تسی اینا رو رہے ہو، اینا قبر اور فکر آخرت کر رہے ہو، قبر قیامت اینا فکر کر رہے ہو، تو آپ فرمان دے ان القبر اول منازل الاخرہ۔ وہ میرے کو پوچھن والے اصل اندر حقیقت اے بے کہ قبر آخر دیاں منزلوں دے وچوں سب تو پہلی منزل ہے، آخر دیاں کاٹیاں دے وچوں سب تو پہلی کاٹی ہے۔ فَإِن نَجَا مِنْهُ، اگر ان دے وچوں نجات مل گئی، فَمَا بَعْدَهُ أَيْسَرَ مِنْهُ، اگے بھی آسانیاں ہو جان گیا، اگے بھی آسانی دی امید کی جا سکتی ہے۔ وَإِن لَمْ يَنْجُ مِنْهُ، اگر اتھوں ہی نجات نہ ملی، قبر وچی بندہ قابو آ گیا، قبر دے امتحان وچی انہا قابو آ گیا، ایتھے ہی ناکام ہو گیا، فَمَا بَعْدَهُ أَشَدُّ مِنْهُ، تے بعد والیاں کاٹیاں اور زیادہ مشکل ہو جاندیاں نے۔ حضرت عثمان فرمان دے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو سنے ہے، اللہ دے نبی فرمایا کرتے سن ما رأیت منظرا قط الا والقبر افزع منہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے سن اے میری امت دے لوگوں، قبر تو زیادہ ہولناک منظر میریاں اکھاں نے آج تک ویکھیا ہی نہیں۔ نبی پاک نے وہی دس رہی اللہ تعالیٰ سے سننا تنو حدیث یاد نہیں۔ آپ سرکار نے فرمایا جو کچھ رب نے مینوں بخایا ہے نا قبر دے حالات اگر تانوں پتہ چل جائے نا تے تسی اپنے مردیاں نو قبراں چ دفنانا ہی بند کر دو۔ اتنا فکر اور اتنا آخرت دا نبی پاک دے صحابی نو فکر ہے کہ 27 مرتبہ جنت دی بشارت ملی تے جڑی قبر تے کھلوندے نے روئی جاندے۔ اللہ اکبر، اللہ بزرگ فرماندے ہیں نا
قبر دا منظر کشی کر کے قبر مروڑے جویں کدی تم ہی سوچ لیا کر اپنی جوانی تے مان کرنے اپنے بینک بیلنس تے مان کرنے اپنی مال اولاد تے مان کرنے اللہ دی قسم اٹھا کے کہنا جدو بندہ دنیا تو جاندے نہ اولاد نال جاندی ہے نہ مال نال جاندے نہ مربے نال جاندے نے نہ بنگلے کوٹھیاں نال جاندے نے صرف تیرے عمل نے قرآن دی شکل اندر نماز دی شکل اندر اے تیرے عمل نے جڑے قبر وچ بھی نال جاندے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے عمل کریا کر توجہ کر بزرگ کی فرماندے نے قبر مروڑے جویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں ویل نہ توڑ دا پناہ خدا دی اوتے کاکھ نہیں جے چھوڑ دا اللہ بچاوے ساڈے تائیں دعا کریا کر اللہ قبر دی سختیاں تو بچا کے رکھے اللہ قبر دے عذاب تو بچا کے رکھے جے قبر دے عذاب تو بچنا چاہنا ہے نا تے جویں جناب عثمان قرآن نال پیار کرتے سن اج تم بھی قرآن نال پیار کریا کر